حیا نو ہاتھ مار جے انہیں تینو سستا دے دیتا تے تو جڑی زبان نال اندے نال گل کریں گی تینو شرم نہ آئے گی کہ غیر نال گل بھی کرنی اللہ نے تینو عزت دار بنایا تینو عورت بنایا تینو سیدہ فاطمہ الزہرا دی غلام بنایا تو خیرہ نال جا کے گل کر کے اپنا مال خریدے گی مال سستا لے آوے گی عزت لٹا کے آ جائے گی رب دے فرشتے دی لعنت لے کے آوے گی اور جیڑی عورت اپنی عزت لٹا کے گھر واپس آوے کبھی محمد پاک صلی اللہ علیہ وسلم دی غلام نہیں ہو سکتی سیدہ فاطمہ دے جنت تھلے کبھی جنت نہیں جا سکتی ہے اور جنت تو نہیں جانا ہے جس عورت نے اپنی عزت نو بچا کے رکھنا ہے بول سبحان اللہ توجہ نہ بول پھر سبحان اللہ قربان جاوے دروے درا غور ہوئے آمنہ دے راج مدینے دے تاجدار کریم آقا صلی اللہ علیہ وسلم دی آخری گل کرنے لگا سونے دروے مدینے دے تاجدار کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلام حضرت ابو قدامہ فرماندے نے فرمایا اے اماں تیرا پتر شیراں وانگوں لڑدے شہید ہو گئے رب دی راہ دے اندر جان دے گیا او جاندی واری کہہ کے گیا ہے میری ماں نو پیغام دے دینی میری ماں نو کہہ دینی میرے تے راضی ہو جاوے خوش ہو جاوے رب نے اودی دعا قبول کر لئی ہے تیرا پتر دین دی راہ دے اندر شہادت لے گیا ہے شیراں وانگوں لڑیا ہر تیروں نے سینے تے کھا دیا ہے کوئی کٹ تے نہیں کھا دیا ہے تیرا پتر شیراں وانگوں لڑ کے دنیا تو چلا گیا ہے آئے دروے قربان جاواں ماں خوش ہو گئی ہے گھر دے اندر واپس جا رہی ہے نال بیٹی کھلوتی ہے بیٹی پوچھ رہی ہے اماں میرا بھائی واپس آیا یا نہیں آیا میں اودے نال بڑا پیار کرنی ہاں مینوں اودے تو بغیر چین نہیں آوندا قرار نہیں آوندا میں اپنے بھائی دا انتظار پہ کرنی ہاں میرا بھائی واپس آیا یا نہیں آیا ماں بول کے کہندی ہے بیٹی تیرا پتر دنیا تو چلا گیا تیرا بھائی دنیا تو چلا گیا میرا پتر دنیا چھڑ کے چلا گیا ہے انہوں موت آ گئی ہے شہادت ہی موت لے گیا ہے درویش سونیا حضرت ابو قدامہ فرماندے نے ذرا اونچی بول سبحان اللہ حضرت ابو قدامہ فرماندے نے فرمایا میں اپنی اکھاں نال ویکھیا ہے جدوں بچی نے اتنی گل سنی ہے غش کھا کے زمین تے ڈگی ہے غش کھا کے زمین تے ڈگی ہے رب دی بارگاہ دے اندر جان دے دتی ہے دنیا تو چلی گئی اپنے بھائی دی جدائی برداشت نہیں کی حضرت ابو قدامہ فرماندے نے میں حیران ہویا ایک ماں جڑی دو مجاہد ماں پتراں دی ماں ہے ایک دھی شہید دی ماں میں حیران ہو گیا ماں نو افسوس نہیں ہویا ماں دے دل دے اندر غم نہیں آیا مینوں ماں کہن لگی اماں کہن لگی جا چلا جاؤ اللہ دی بارگاہ دے اندر سجدے دے اندر رکھ دتا ہے مصلی تے رہ لئیے رب دی بارگاہ دے اندر عرض کر دی ہے مولا ایک جان کی ہے تے ایک جان گئی ہے دنیا تو دو جان